کہ امام حسین تے بہت بڑی قربانی دیتی تاؤ جنتی جوانہ دے سردار بنے. امام حسن تے بسترے تے فوت پہ ہوندے نے، انہاں نوں سرداری کیویں لب گئی؟ بہت اچھے سبحان امام حسین تے ایڈی وڈی قربانی دیتی ہے، پردیس وچ پردے داراں نوں رلایا، شیرخوار بچے ذبح کرائے، جوان بچے بھتیجے بانجے ذبح کرائے تے او جنتی جواناں دے سردار بنن تے محنت ہے انہاں دی، حق بندا ہے انہاں دا. امام حسن رضی اللہ تعالیٰ عنہ تو گھر بیٹھے آرام نال بستر تے فوت ہوندے پے، او کیویں جنتی جواناں دے سردار بن گئے؟ اصل گل اے بھی لوگ حکومت لین واسطے کس حد تک چلے جاندے، پتر پیو نوں مار چھڑدا ہے بھی میں حکومت کراں، پیو خطرہ محسوس کرے پتر کولو تے پتر نوں قتل کر چھڑدا ہے، بھرا نوں برداشت نہیں کردے حکومت دی وجہ تو حکومت لین واسطے لوگ ایڈی وڈی جرت کر دین، ہمت کر دین کہ نہ پیو پتر نو ویکھدا ہے، نہ پتر پیو نو ویکھدا ہے، نہ بھائی بھائی نو ویکھدا ہے. لیکن آپ نے اپنی ملی ملائی ایڈی وڈی حکومت نو قربان کیتا ہے امت دی خوریزی بند کران واسطے. ایک بہت بڑی نفس کشی ہے جیڑی کہ امام حسن رضی اللہ تعالی عنہ نے سر انجام دیتی. اس واسطے آپ بھی حقدار ہیں اس اعلیٰ ترین مرتبے دے مالک بنان دے. تو بہرحال امام حسن نے بھی امیر معاویہ نال صلح کر لئی، امام حسین نے بھی صلح کر لئی، اور 10 سال امام حسن وظیفے لیندے رہے انہاں دے کولوں، امیر معاویہ کولوں، تے 20 سال امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وظیفے لیندے رہے. 1 لکھ درہم وظیفہ ہے سالانہ. وظیفہ پہنچانے سے دیر ہو گئی تے آپ ہن شاہ خرچ سخی ہن، ہن مالی پریشانی درپیش آ گئی. آپ نے خط لکھن دا پروگرام بنایا کہ جلدی میرا وظیفہ بھیجو، مالی طور تے من تکلیف پریشانی. انتظام کیتا لکھن دا لیکن اجے لکھیا نہیں، نیندر آ گئی، سہیں گئے تے نبی کریم علیہ الصلوۃ والتسلیم خواب زیارت بخش. فرمایا سنا حسن کے حال ہے؟ حضور خیر ہے، اے ذرا مالی پریشانی. آپ فرمایا تیں خط لکھن دا ارادہ کیتا ہے؟ امیر معاویہ نو درخواست دیوں گا بھی میری مالی امداد کر. اپنے جے بندیاں نو یہ جیاں درخواستاں نہیں دینیاں چاہیے ہوندیاں. اے وظیفہ پڑھیا کرو، اللہم اکذف فی قلبی رجاءک وقت رجائی من سواک حتی لا ارجو احدا غیرک. اور بھی کچھ نال لفظ ہیں، اے وظیفہ پڑھیا کرو. چنانچہ آپ نے ہفتہ ہی نہیں پڑھیا، جتھے انہاں لکھ بھیجنا ہی امیر معاویہ نے 15 لاکھ بھیج دیتا. ہن خواب پھر سرکار ملے تو پوچھا سنا بیٹے کے حال ہے؟ حضور بڑی خیر ہے، جتھے لکھ ملنا ہے اتنے 15 لاکھ مل گیا. میں جڑا اللہ تے توکل کرے تے مخلوق نالوں تما ختم کر لوے، اللہ اس تے انہیں مہربانی کر دے. تو خیال بچیاں دا ہے کہ کوئی نہیں؟ چھڑا خط لکھن دا پروگرام بنایا ہے تو وہ روضہ پاک چو چل کے کول آ گئے اور دس رہے ہیں کہ او خط لکھن بند کر دیو تے اے وظیفہ پڑھو، اللہ دی بارگاہ وچ تانوں اس تو زیادہ عطا ہو جاسے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے انہاں بیٹیاں دے حالات تو پوری طرح باخبری ہے. جس دن محرم دی 10 نو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو رہے نے، محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ پاک کے اندر اپنے پتریر حضرت عبداللہ ابن عباس نو زیارت بخشی. لیکن او ویکھ کے حیران ہو گئے کہ جویں بندہ سفر تو آوے تو اس لئے اے نہ ایئر کنڈیشن بساں تے نہ پکیاں سڑکاں، کچے رستے، کوئی گھوڑے خچر تے بھی آوے آتا بھی مٹی دھوڑ تے پوندی رہندی ہے. تو جویں کوئی کچے سفر تو آوے تے گردہ مٹی اتے پیا ہوئے، اس طریقے نال آپ دے کپڑے، ڈاڑی مبارک، زلفاں مبارک گرد آلود ہیں، گھٹا مٹی پیو ہے. حالانکہ جنتی آدمی ہوئے، بخشیا بخشایا ہوئے، خواب کسے نو ملے تو بڑے سونے لباس وچ ملدا ہے، بڑی صاف ستھری شکل وچ ملدا ہے. تو نبیوں دے سردار ہو کے اس شکل پہ ملدے. حضرت عبداللہ ابن عباس حیران ہو گئے، یا رسول اللہ ایک ہی معاملہ ہے، میں تو ان کس حال ہی دیکھ رہے ہیں. فرمایا شہید تو قتل الحسین آنفا، میں ہنے ہنے حسین دی قربانی ویکھ کے آ رہا ہوں. میں ہنے ہنے حسین دی قربانی دیکھ کے آ رہے ہیں.
مڑی تو پتہ لگا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم موجود ہیں اور آپ دے سامنے ایک قربانیاں ہو رہی ہیں، اور آپ دعا بچان دی نہیں دے رہے بلکہ دعا اے دے رہے ہیں، اللہم آت الحسین صبرا و اجرا، اے اللہ میرے حسین نو صبر بھی عطا کر، میرے حسین نو اجر بھی عطا کر۔ لہذا شہادت تو اگر بچانا ہو گیا تو نبی کریم علیہ الصلوۃ والتسلیم جتھے امت واسطے دعا کر دے آن تے اللہ فوراً قبول کر لیندا ہے، اور اپنے بچیاں دا پتہ ہے مستقبل کے ہونا ہے، اتھے دعا کر کے کیوں نہیں بچائے؟ بلکہ اللہ تعالیٰ نبی پاک دا امتحان اس رنگ چ لیا ہے۔ حسین پاک رضی اللہ تعالی عنہ دے پیدا ہون تو پہلے ام فضل آپ دی چاچی نے خواب وچ ویکھیا کہ نبی سونے دے جسم دا ایک ٹکڑا کپی کے میری گودی چ آ گیا، پریشان ہو گئیاں، نبی پاک نو جا کے خواب عرض کیتا تو آپ فرمایا تو بڑا اچھا خواب ہے، اسے گھبران دی کوئی لوڑ نہیں، پریشان ہون دی کوئی لوڑ نہیں، تالے دو فاطمہ تو غلامن یکون فی حجرے کے، میری بیٹی فاطمہ چ بیٹا پیدا ہو سی جڑا تیری گودی چ آسی، تو انہوں پال سے۔ یہ تعبیر ہے اس خواب دی۔ اتھو ایک یہ مسئلہ بھی ذہن وچ رکھ لو، بچے ہون تے او نانے دے جسم دا ٹکڑا ہوون تے بچی ہوئے تو او نانے دے جسم دا ٹکڑا کوئی نہیں، دوترے ہون دوتریاں ہون سارے ہی نانے جان ابا جان امی جان دے جسم دے ٹکڑے ہیں۔ بڑے خواب چکی میں پتہ لگا بھی لڑکا ہونا ہے لڑکی نہیں ہونی، بیٹا ہونا ہے بیٹی نہیں ہونی، پتہ لگا خالی خواب دے لفظ سن کے نہیں آپ تعبیر دے رہے بلکہ نبوت دی اکھ نال حقیقت حال ویکھ کے بیان فرما رہے کہ بیٹا پیدا ہونا ہے بیٹی نہیں پیدا ہونی۔ چنانچہ آپ دے فرمان دے مطابق امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہو گئے۔ پل رہے نے نبی پاک کو لے کے آئیاں ام فضل رضی اللہ عنہ، نانا جان تو ہتھ پھرا لے آواں، بوسا دیوا لے آواں، لعاب دہن منہ پوا لے آواں۔ چنانچہ پیش کیتا، آپ نے شفقت فرمائی، سینے نال لایا، بوسے دیتے، لعاب دہن منہ پایا، زبان اپنی پائی انہاں دے منہ چوں چوستے رہے۔ انہاں دی توجہ ہور دے پھری جے واپس پلٹ کے ویکھیا تے آپ دی اکھاں چوں آنسو آ رہے، حیران ہوئیاں، عرض کیتا یا رسول اللہ ایہو جہا پیارا بچہ گودی چ ہوئے تے چہرے تے رونقاں ہونیاں چاہیدیاں، مسکراہٹاں ہونیاں چاہیدیاں، خوشیاں رقص کرنیاں چاہیدیاں، تے اے میں کس حال وچ تانوں دیکھ رہی ہاں؟ نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا کہ ہنی جبریل میرے کول آئے اور انہوں نے پوچھا یا رسول اللہ تانوں پیار ہے اس عزیز دے نال؟ تو میں آکھیا اولادنا اقبادنا، اولاد جگر دے ٹکڑے ہوندی ہے پیارے کیوں نہ ہون؟ تو انہاں دسیا کہ کچھ لوگ بدبخت تواڈے اس بیٹے نو اس جگہ تے شہید کر سن تے اوتھوں دی مٹی وچ آ کے میرے حوالے کیتی۔ اے خبر سن کے میری اکھاں وچوں آنسو آ گئے۔ تے دودھ پیندے حسین دے بارے اے دسن دی کی لوڑ پے گئی ہے کہ نہ شہید ہونا؟ آپ وقت آندا شہادت دا مڑ ویکھی ویندی، اس ویلے کیوں دسیا گیا ہے؟ یہ امتحان نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لیا جا رہا ہے کہ آیا اے خبر سن کے بچاون دی دعا کر دین کہ نہیں کر دے، بچان دی کوشش کر دین کہ نہیں کر دے؟ جے آپ دعا کریں نا خدایا میرے بیٹے تے اوکھا ویلا نہ آوے، یہ مشکل مرحلہ نہ آوے، کہ اللہ ضرور بچا لوے ہا، حسین پاک تے مشکل کھڑی نہ آوے ہا، لیکن اللہ ایک گلہ تو دے سکدا ہے ہی نا کہ محبوبہ پرائے پتر تے کدی بدر دی جنگ وچ بٹھی جنگ دی سٹی کھلوتے ہو، کدی احد دی جنگ وچ، کدی حنین دی جنگ وچ، کدی خندق دی جنگ وچ، کدی تبوک دی جنگ وچ، اے پرائے پتراں نو ہر ویلے جنگاں دیاں پٹیاں ہی سٹ دیو تے اپنے بچے دی واری آئی تو دعائیں تے آ گئے، ہن بچان تے آ گئے۔ تو نبی کریم علیہ الصلوۃ والتسلیم واسطے امتحان ہے کہ ایک صبر کر دین کہ نہیں کر دے، شہادت جیڑی خبر ہے اے دے اتے صبر کر دین یا پریشان ہون دین تے دعائیں بچان دیاں کر دین۔ تو نبی پاک نے اپنے عمل نال ثابت کر دیتا خدایا جی میں امت دے افراد دی قربانی دے سکدا تے اپنے گھر دے افراد دی قربانی بھی دے سکدا، تیرے نا تے میں آپ بھی قربان ہون نو تیار ہاں، اپنے بال بچے نو بھی قربان کرن نو تیار ہاں۔ اس واسطے دعا نہیں کیتی کہ حسین بچ جاوے، حسین دوتے مشکل وقت نہ آوے۔ اور اگر آپ دعا کر دیتے حسین نال دشمنی ہوندی یا حسین دا بھلا ہوندا؟
جس نے جمنا ہے اس نے مرنا ہر حال ہے، یہ تو نہیں بھی کوئی جمے تو مرے نہیں، لیکن شہادت دی موت اگر کوئی مرد ہے تو زندہ ہے جاوید بن جاندا ہے، انہوں ایسی حیاتی ملدی ہے کہ انہوں مردہ آکھنا بھی حرام بن جاندا ہے، او دے بارے مردہ ہون دا تصور بھی حرام بن جاندا ہے۔ تو مڑ ای وجہ موت جسے موت حیات بن جاوے، مردہ آکھنا بھی حرام ہوئے، مردہ ہون دا گمان بھی حرام ہوئے، اس تو محروم کسی نو کرنا اے محبت ہے یا دشمنی؟ اس واسطے نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے دعا نہیں کیتی، بچان دی کوشش نہیں کیتی، دعا کیتی ہے تو اے کیتی آت الحسین صبرا و اجرا، میرے حسین نو صبر عطا کری، میرے حسین نو اجر عطا کری۔ مڑ حسین صبر کیتا کوئی نہ کیتا، تے پچھو قوم نو کیا آن پٹ دے رویا ہے، میں تو صبر پہ کردا تے تسی پٹ دے رویا ہے قیامت تائیں۔ امت نو یہ واقع آنے دی امت کچھ حیا کرنا چاہیے کہ شہادت واسطے جو پٹنا شروع کر دیتا ہے تو مطلب شہادت دے نیڑے ہی کوئی نہ جا۔ یہ مجلس اگر تسی سنان لگ پو اپنے فوجیاں نو تو مڑ پاکستان انشاءاللہ گیا ہی گیا، کیونکہ انہاں وقت بندوقاں سٹ دینیاں، انہاں بہ کے روندیاں ہی رہ جانا ہے، انہاں اپنی جان قربان کرن نو کدے بھی تیار کوئی نہیں ہونا۔ اس واسطے یہ بڑا عجیب طریقہ شروع ہو گیا ہے کہ بجائے اس دے کہ اساں بھی آکھیے کہ اگر حسین قربانی دیندا ہے تو اساں کیوں نہ دئی، اسی کیڑے باغ دی مولی ہیں، ساڈی کی حیثیت ہے یہ جی ہستیاں اللہ دے نام تے اپنے آپ نو قربان کر رہی ہیں، اساں کیوں نہ قربانی واسطے تیار رہیے؟ تو بجائے اس دے کہ اسی آپ تیار ہوئیے، الٹا رو دھو کے تے لوکاں نو بھی اسی ڈرا رہے ہیں کہ شہادت تے نیڑے نہ دے ویا کو بڑا ہی اوکھا جہا کم ہے۔ تو میرے بزرگوں اور بھائیوں، حسین پاک رضی اللہ تعالی عنہ نو ایک حیاتی نہیں بلکہ لکھاں کروڑاں ارباں خرباں حیاتیاں نال اللہ تبارک و تعالی نے زندہ رکھے ہوئے۔ میں اس لیے ایک دلیل قرآن چو پیش کر رہا ہوں، مرثیت میں نہ دے نہیں جڑے تمہیں سناواں، نالے میں موقع تے موجود ہی کوئی نہ، میں گواہ بنا کہ آئندی صورتحال اتھے آئی۔ یہ سب گاون بنے ہوئے فرضی چیزاں جڑیاں لوکی تو سنا دیں، حضرت عباس نے اینج آکھیا، حسین نے اینج آکھیا، فلانے اینج آکھیا، یہ بے غیرت اتھے کھلوتے ہیں ان کو۔ او کیڑا گواہ ہے جڑا اتھے کھلو کے اگا نہیں ہویا، اس واسطے جو پیچھے روایتاں کون کرے سی؟ اس اپنی جان قربان نہیں کیتی، انہاں نو قربان ہوندیاں ویکھیا مگر اپنی جان پیش نہیں کیتی، کیوں؟ جو میں روایتاں کرساں، لوکاں نو حقیقت حال تو آگاہ کرساں، اس واسطے وہ بچ کے پیچھے کھلوتا رہ گیا۔ یا مقابلے چ دشمن ہیں انہاں دی گل دا کہ اعتبار ہے، یا وہ جڑے اپنے ہیں انہاں سارے اپنی جاناں قربان کر چھڑیاں، اور راوی کیڑا ہے جڑا بچ کے کھلوتا رہا صرف روایتاں کرن واسطے؟ یہ سب من گھڑت قصے ہیں جدا حقیقت دے نال کوئی تعلق کوئی نہیں، صرف گاون بن گیا کہ لوکاں نو روان واسطے۔ تسی روئے کرو اپنی بدعملیاں اتے، روئے کرو اپنی بدقسمتی اتے، نہ کہ حسین پاک نو روئے کرو۔ جیڑا ایک جان نال زندہ ہوئے جی انہوں رونا پڑنا جائز نہیں، تے جیڑا لکھاں کروڑاں جاناں نال زندہ ہوئے انہوں رونا پڑنا کیویں جائز ہوگی؟ قرآن پاک دا فیصلہ ہے کہ اللہ دے راہ تے جیڑا ایک درہم خرچ کردا ہے، اللہ تبارک و تعالی انہوں کم از کم 700 درہم دا ثواب عطا کردا ہے۔ اللہ ایک مثال ذمہ انداز بیان کیتی ساڑے سامنے کہ زمین نو تسی دین دیو ایک دانا، اتھو بوٹا نکلدا ہے، 7 تیلے دے ہوندے ہیں، اتے 7 سٹے لگ دیں، ہر سٹے 100 دانا ہوندا ہے، تو سا زمین نو ایک دانا دیتا ہے، زمین نے پرتا کے تو انو 700 دانے دے دیتا۔ اگر میری پیدا کیتی ہوئی زمین تو انو ایک دے بدلے 700 دے سکتی ہے، بڑھ میں جڑا خالق ہوں اس دا، میں تو انو ایک دے بدلے 700 نہیں دے سکتی، بلکہ فرمایا واللہ یضاعف لمن یشاء، اللہ جی نو چاہے اس تو بھی ودھا کے عطا کر دیں۔ پھر نبی سونے دا فرمان ہے کہ میرے صحابہ دی عزت کیتا کرو، انہاں دے خلاف کوئی غلط لفظ زبان تے نہ لے آندا کرو، کیوں؟ او تواڈے نال بہت بہتر ہے، انہاں دے درجے مرتبے مقام بڑے اچے ہیں۔ تسی احد پہاڑ جتنا سونا خرچ کرو، او سیر از سیر جو دا کھجور دا خرچ کریں، تواڈا احد پہاڑ جتنا خرچ کیتا سونا انہاں دے سیر از سیر جو دی برابری نہیں کر سکتی۔ سیر جواں دا کتنا قیمتی ہو سی، سیر کھجوراں دا کتنا قیمتی ہو سی، تو سونا کتنا مانگ ہے؟ 55-60 ہزار تو ایک تولہ ہے، تو احد پہاڑ اچ کتنا ہے؟ لکھاں ٹن کروڑاں من سونا،
تو اتنا سونا اساں خرچ کریے تے صحابی سیر سیر جو دا کھجور دا خرچ کرے تو ساڈا سونا او دے سیر سیر جو کھجور دی برابری نہ کر سکے تو مڑ کے نسبت نکلی؟ ایک تے 700 والی نسبت، ایک تے 7,000 والی نسبت، ایک تے 7 لکھ والی، ایک تے 7 کروڑ والی، اتنے نسبت نکل ہی کائی نہیں سکتی۔ اتنی زیادہ اس پہاڑ دی سونے دی قیمت ہے، سیرا سیرو دے مقابلے بظاہر حیثیت کوئی نہیں رکھدا، لیکن سیرا سیر جو خرچ کر رہا ہے صحابی رسول، او پہاڑ جتنا سونا خرچ کر رہے ہو تسی، اس واسطے برابری کوئی نہیں ہو سکتی تواڈے او پہاڑ جتنے سونے دی بھی۔ جڑا صحابی جان پہ خرچ کردا ہوئے او دا کیا مول ہو؟ سیرا سیر جو زیادہ قیمتی ہیں یا جان زیادہ قیمتی؟ جڑا جان پہ پیش کردا ہوئے پھر او دا کے حساب ہو سی؟ پھر حسین پاک آل رسول بھی ہیں، صحابی رسول بھی ہیں، اور وہ اپنی جان بھی تے اپنے عزیزاں دی جاناں بھی قربان پہ کر دیں۔ پھر اللہ تبارک و تعالی لکھاں کروڑاں ارباں خرباں جاناں حسین نو عطا کیتیاں کوئی نہ کیتی؟ جدو ایک جان نال حسین زندہ ہوئے تو انہوں پٹنا جائز نہیں، جدو کروڑاں تے ارباں خرباں جاناں نال حسین زندہ ہوئے تو پھر انہوں پٹن دا کے جواز ہے۔ اور دلیل اس کی میں پیش کراں کہ 45 دن تک کم از کم حسین پاک دے سر مبارک نو پھرایا گیا علاقیاں دے اندر، جلوس کڈے گیا۔ ساڈے جائے بندے دا سر دوے دن تریے دن بو پہ جاوے، ترک جاوے، نیڑے کوئی نہ جا سکے، انہوں ہاتھ کوئی نہ لا سکے، لیکن حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دا 45 دن تک سر مبارک جڑا انہوں پھرایا گیا، جلوس کڈے گئے ہو دے، لیکن گردن دا زخم بھی نہیں سکا، وہ بھی انجا تازہ رہے۔ اسکلان دے اندر سر مبارک پہنچیا، اتھے پھر اس نو دفن کر دیتا گیا۔ پھر وہ علاقہ انگریز دے کنٹرول آن لگا تو مصر دے ایک وزیر نے بہت بڑی دولت قربان کر کے اس سر مبارک اتھو انگریزاں کو حاصل کر لیا۔ تقریباً 500 سال بعد سر مبارک اتھو کٹ کے مصر دے شہر قاہرہ دے اندر مشہد حسینی بنایا گیا، اتھے لیا کے انہوں دفن کیتا گیا۔ اس ویلے بھی سر مبارک انجے تازہ ہے، زخم انجے تازہ ہے، اور چہرے دی رونق انجے بحال۔ تکبیر! حسینیت! حسینیت! یزیدیت! یزیدیت! 500 سال تک قبر چ رہے ہوں تو مڑو تو ہڈیاں بنا لبنیاں چاہیے، لیکن چہرے پاک دی رونق اسے طریقے نال، زخم اسے طریقے نال تازہ ہے، تو پتہ لگا کہ حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دھڑ کدائیں سر کدائیں، اے دے باوجود بدن دی ہر جزو وچ زندگی موجود ہے۔ میرے بزرگوں اور بھائیوں، حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دے مزار سر والے مزار تے بزرگ حاضری دین دیاں، سلام پیش کر دیاں تے اپنے کناں نال جواب سلام دا سن دیاں۔ دھڑ کدائیں ہوئے، سر کدائیں ہوئے، اے دے باوجود حیاتی بھی ہے، سن بھی رہے نے، سمجھ بھی رہے نے، اور جواب بھی عطا کر رہے نے۔ ایک بزرگ حاضر ہوئے، سلام پیش کیتا، جواب نہیں آیا، پریشان ہو گئے کہ ناراضگی بن گئی، میرے کو کہ کوتاہی ہوئی ہے، کہ گستاخی ہوئی ہے۔ دوے دن پھر حاضر ہوئے، سلام پیش کیتا، آپ جواب عطا فرمائے۔ عرض کیتا حضور کل حاضر ہوئے ہیں تو جواب نہیں ملیا، خیر تے آئی کہ گستاخی میرے تو ہوئی، کیوں میرے نال بے پرواہی کیتی گئی؟ فرمایا تیرے آن دا من پتہ ہے، لیکن اس ویلے میں اتھو نانا جان نال گل بات کر رہا تھا، اتھو قاہرہ وچوں نانا جان نال گل بات کر رہا تو میں بے ادبی سمجھی کہ ادو توجہ ہٹا کے تیرے والے پاسے توجہ کراں، تیرے نال گل بات شروع کراں، اس واسطے میں تیرے سلام دا جواب نہیں دیتا۔ اساں سیال شریف دے غلاماں واسطے ایک بہت بڑا اعزاز اے ہے، سیال شریف رواج رون پٹن دا تے ہے نہیں، نہ سنیاں کول ویسے یہ رواج ہے، اس واسطے سنی اپنے بزرگاں دا عرس کر دے، محفل ماتم نہیں مقرر کر دے، عرس کر دیں تے عرس دا معنی شادی ہوندا۔ یہ ساڈا دماغ خراب ہے بھی ہین بزرگ فوت ہوئے، انہاں دی فوتگی دی تاریخ ہے تے اسی عرس پہ آدے ہیں، عرس دا معنی ہوندا شادی۔ غم دی بجائے شادی کرنا، غمی دے موقع دی بجائے انہوں شادی دی تقریب آکھنا، یہ عقل دی گل؟ مڑ ساڑا دماغ خراب ہے، تے ساڑے بزرگاں دا بھی تے سارے صدیاں دے جڑے ساڑے پیشوا ہیں انہاں سارے دا دماغ خراب ہے۔
اصل گل یہ کہ جیڑی موت ہے اس محب دی اس محبوب حقیقی نال ملاقات ہوندی ہے اور اے رب دا مہمان بندا ہے اللہ تبارک و تعالی محب اے محبوب اس محب کول حاضر ہو رہا ہوندا ہے اور اے محب تے اس محبوب دی بارگاہ وچ مہمان بن رہا ہوندا ہے تو انہاں دے واسطے خوشی ہوندی ہے کہ دو محبوباں دی ملاقات ہو رہی ہوندی ہے اور اساں اپنا غم کنڈ پیچھے کر چھڑدے ہیں انہاں دی خوشی نو سامنے رکھدے ہیں سبحان اللہ سبحان اللہ اور یہ گل ذہن وچ رکھو کوئی ولی ہوئے کوئی نبی ہوئے او دی مرضی تو بغیر او دے موت نہیں آ سکتی